لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والوفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قالت نملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم النبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا أول الصلاة والسلام عليك يا آخر الصلاة والسلام عليك يا حاشر وعلى آلك وأصحابك يا سيدي يا محمد رسول الله معزز علماء کرام علماء اہل سنت عوام اہل سنت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و الصلاۃ و دعا ہے اللہ جل شانہ کی پاک اور مقدس بارگاہ کے اندر حق تعالی حق اور سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے ناچیز نو بیان کر کے جناب نو سماعت فرما کے سب نو اس دے اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے دوستان گرامی ماہانہ 11ویں شریف دے حوالے نال اج دی اس روحانی وجدانی ایمانی مبارک محفل کا عمدہ اہتمام و انسلام بھائی محمد اسلم صاحب بابا رفیق صاحب انہوں نے بیٹے بھائی اور جامعہ مسجد آزاد مولانا صاحب کی محنت اور محبت دا نتیجہ ہے دعا ہے اللہ جل شانہ
صدقہ میرے غوث سے اعظم میرنا جبار کریم نواز رضی اللہ تعالی عنہ صدقہ انہاں دوستوں دی عظیم کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے، صلہ اس صورت دے اندر سونا رب عطا فرمائے، دوستان دی دنیا میں سونی فرمائے، سونا رب آخرت بھی سونی فرمائے۔ جناب دی بارگاہ دے اندر ناظرین جس موضوع تے ہم کلام ہوئے گا اس موضوع کا نام سماعت فرمائے۔ سبحان اللہ۔ انسانوں کے لیے جانوروں میں درس عبرت۔ میرے لفظوں سے غور فرمائیں، انسانوں کے لیے جانوروں میں درس عبرت۔ آج ہی میں اپنے مدرسہ حالات کے اندر شاہ صاحب کی بلانے استاد ساڈے جڑے تے پڑھاؤندے نے رضا الرحمان شاہ صاحب دامت برکات بلا لے، وہ بیان فرما رہے سن اللہ جل شانہ تین طرح دی مخلوق پیدا فرمائی، ایک فرشتے، ایک حیوانات اور ایک انسان۔ فرشتیاں وچ تابعداری ہے، خواہش نہیں، توجہ نہیں فرمائی۔ فرشتے اللہ جل شانہ دی ایسی مخلوق نے، وہ تابعدار نے، عبادت گزار نے، لیکن اللہ سنے نے انہاں وچ خواہش نہیں رکھی۔ جانوراں دے اندر خواہش شعور میں، جانوراں دے اندر خواہش شعور، انسان ایسے مخلوق اللہ سونے نے انہاں وچ خواہش بھی رکھی، انہاں وچ شعور بھی رکھے ہے۔ جدو انسان اپنی خواہش میں شعور بابانا دین حق رسول اللہ صلی اللہ علیہ وسلم کی تابعداری شریعت مطہرہ دیس پرد اپنی خواہش میں کرتا ہے تو فرمایا یہ فرشتیاں تو بھی آلہ ہو جائے۔ اگر یہ انسان اپنی عقل، اپنے ایمان، اپنے ضمیر خواہش سے تابع کر لے تو پھر جانورہ تو عبادت آ رہے۔ بولو تو صحیح۔ اس واسطے میں موضوع دا نام دسیا ہے، سیانے بندے ضرور پہنچن کس گل تے انسانوں کے لیے بولتے سے جڑا آپ جانوروں تو بیٹھا ہے انہیں کسی تو کی عبرت لینی۔ بولتے صحیح انسان باشعور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا غلام قسم خدا دی وہ تے جانوراں نوں ویکھ کے بایزید بستامی جیسے بولتے صحیح آپ سرکار آ رہے ہیں، آپ کے مرید اترال لیں تنگ گلی چوکو کتا ہے، حضرت بایزید بستامی رضی اللہ تعالیٰ عنہ سرکار اپنے مریدوں نے فرمایا پیشہ کتے کو رستہ دے چھڑے، جب رستہ دے چھڑے بعد مریدوں کے خیال آیا بھئی ایڈا بڑا رب دا ولی پاک فقیر ہے، کتے نو راہ دے چھڑے اشرف کو پیشہ ڈال لے آئے۔ بولتے صحیح ہے انسان اشرف ہے نا۔ حضرت بایزید بستامی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے یعنی آپ دلان کی نگاہ رکھنے والا مرشد ہوتا ہی ہو جڑا دل کی نگاہ رکھے جیب سے نہیں۔ بولتے صحیح آج کل کے پیر بڈھی کی نگاہ رکھنے والے نے یا جیب کی نگاہ رکھنے والے نے میاں شیر ربانی جیسے سن جڑے مریداں دے دل کی نگاہ رکھتے سن۔ بولتے صحیح آج پیر مرید تو پھیرا لاؤ تے یعنی سمجھو کہ سال دا مقروض کر کے پیر مرید کو جانے انہوں پیر نہیں آخدے، پیر انہوں کہتے ہیں جڑا مرید دل تے نگاہ رکھے ان کے گھر تے نگاہ آنے کہ اس بیچارے کو کچھ ہے بھی کہ نہیں ہے۔ اور ساری کتاباں کا اصول ساری شریعت مطالعہ تے اصول دا دینا ہمیشہ راہ پر پیر تو مرید مانگ سکتا ہے، پیر مریدہ تو نہیں مانگ سکتا ہے۔ ذہن رکھیں جی بولو
پیر بن گئے اینک والے جن نکے نکے ہوندے سن ڈرامہ چلدا ہوندا سی اینک والے جن بولو ذرا انہیں اینک پاؤنی جے بکری تے نگاہ پانی تے بکری گیا جے ہوندی جناب کسی شہر تے نگاہ جے ہوندی پانی تو چیز نہیں لبنی اج کل پیر نہیں انج نے جڑی شے چنگی لگی او جناب ڈگی جے رکھوائی تے اپنے کام تے مرید بیچارہ بھاویں گھر پالن دودھ پیوندا ہوے بول تے صحیح او گاں یا وہ بھیڑ بکری نال اپنے بچیاں دا پیٹ پالدا ہوے لیکن اے ظالم نے اینک والے جن میں پیراں دی گل کر رہا بولو سبحان اللہ میں بھائی عزیز مستامی جیسے مشایخ کی گل کر رہے ہیں میاں شیر الرحمانی اسماعیل شاہ بخاری جیسے کی گل کر رہے ہیں مرید دل کی کیفیت کو جاننے آیا بھائی عزیز مستامی فرماتے نے وہ پترو کتا زبان آج ساتھ میں کلام کی تو کہنے لگا بھائی عزیزہ اے رب دیاں بے نیازی ہیں سانو کتا جب بڑھایا سو تے بھائی عزیز بڑھایا سو اے دے نہ کتا بن جی میرا اپنا کمال ہے نہ بھائی عزیز مستامی بن جی تہاڈا کوئی کمال ہے بولتے صحیح نا یہ اس بے نیازی ہیں کسی نو سید بنا کے زماؤں ہے کسی نو جلایا بنا کے زماؤں ہے کسی نو کالا بنا کے زماؤں ہے کسی نو گورا بنا کے زماؤں ہے کسی نو قد 7 فٹا دے کے زماؤں ہے کسی نو چھوٹا رکھ کے زماؤں ہے ویکھنا چاہندا ہے کیڑا ہے جڑا کہ اس صورت نو میں جانا تھا وہ اس صورت نو میں جانا تھا وہ جانا تھا کہ جانے جانا سچی آنکھاں رب دی شان آنکھاں سچی آنکھاں رب دی شان آنکھاں جس شان تو شانہ سب بڑیاں بولو تو صحیح نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ سمجھ لگی دوستو تو انسان جب انسان ہو تو پھر جانورہ تو بھی سبق سیکھ رہے ہیں بولو تو صحیح ایدہ دیکھو سونے رب العالمین جل شان بول رہے انسانہ دا استاد جانورہ کو نہیں بڑھایا انسان دا استاد سید الانبیاء نے بڑھایا بول تو صحیح تیری ساڑھی راہ بڑی جانورہ نے نہیں کرنی تیری ساڑھی راہ پر رسول اللہ نے اور اللہ دا قرآن ہے لیکن کر لیا سیانے والے نے جندی دوڑ یہ تب تک نہیں تو فرمایا سیاڑا بندہ جانوراں دے وچ نگاہ رکھ کے بھی اپنے ایمان اپنے عقائد اور اپنے اعمال دی درستگی کر سکتا تاں کر کے سنے رب العالمین نے اس لا غیب کتاب دے اندر ایک سورت اتاری جن کا نام سورت النمل شریف نمل کہتے ہیں کیڑی نو اردو دے اندر پنجابی دے اندر اردو دے اندر چیوٹی کہیں گے سرائکی دے اندر کابیلی کہیں گے بولو ذرا دوڑنا نم عربی دے اندر انگریزی تے اپنے لڑ دے بوڑے بولو ذرا جی دے اندر سبحان اللہ تو اس کیڑی دے نام دے سونے رب نے قرآن نازل فرمایا ہے کہ تہاڈا ذوق ہے لیکن ایک گل کرنا ایک ہے واقعہ بیان کرنا تے واقعہ دا نتیجہ غلط بیان کرنا مثال دینا اصحاب کاف کے کتے دا ذکر ہے قرآن مجید کے اندر سورۃ کاف ہے نا بول تو صحیح سورۃ کاف شریف ہے ساڈے علماء بالخصوص ساڈے بریلوی انہاں جدوں قوم دے ان سب لوگ باتا مالی دا پھاٹک کھولنا ہوتا ہے کہ یہ واقعہ بیان کر کے کی کہتے ہیں رسولیاں عاشق بیٹھا ہے غلام بیٹھا ہے بخشیا بیٹھا ہے کیوں جی اگر دیکھو میں قرآن کو دلیل دینا کہ اصحاب کاف دے بوہے تے کتا بوے تے او ولیاں دی سنگت تے صحبت وجہ نال بخشیا جائے تے بلم بن باورا دی شکل وچ یہ کتا جنت جائے گا بلم بن باورا اس کتے دی شکل وچ
جہنم جائے گا. دیکھو ولیاں دی صحبت ولیاں دی محبت بندے نوں جنت لے جاندی. توجہ نہیں فرمائی. اور سنیا بابے فرید تیرے خواجہ جمیلی تیرے میاں شیر ربانی تیرے اسماعیل شاہ بخاری تیرے نبیاں نو تو مننے اصحاب نو تو مننے آل بیت نو تو مننے تے لہذا تو ہن کیویں دوزخ جاوے. نتیجہ یہ کڈن گے بولتے صحیح نہ تے اوتھے نعرہ تکبیر نعرہ رسالت تھپو پیسے آندے. توجہ نہیں فرمائی. قسم خدا دی واقعہ صحیح نتیجہ غلط بیان کرتے ہیں. کیویں اج تک تساں یہ سنیا کہ اصحاب کہف اے ولی اللہ دے پیارے 300 سال غار وچ رہے رب کروٹنا بدلے خود بولتے صحیح تے سورج غار دے منہ اگوں پچھو ہو کے گزر جاوے. رب فرماوے ساڈے یاراں نوں دھوپ بھی نہ لگے سیک بھی نہ لگے. بولتے صحیح ہے یار. یہ بیان ہوتا ہے کتے دی وہ فضیلت بیان ہوتی ہے. کتا ولیاں نال لگا جنت ٹر گیا. لیکن آج تک نہ میں کسی بھابی دے منہ تے سنیا نہ میں کسی دیوبندی دے منہ تے سنیا نہ میں اپنے بریلوی دے منہ تے سنیا کہ اصحاب کہف گھروں نکلے کیوں سن. انہاں دے گھروں نکلن دی وجہ کی بنی سبب کی بنیا اور 300 سال غاراں وچ رہنے دا سون دا رب جڑی نیندر انہاں نوں عطا فرمائی اس سبب کی بنیا. کھانے پیندے گھراں دے کوئی غریباں دے نہیں سن کوئی مسکیناں دے نہیں سن کھانے پیندے گھراں دے. ہاں جی انہاں گھر بار ماں باپ اولاد ہر شے چھوڑ کے تے اللہ دے راہ وچ غار ولی ملی کیوں. آج تک سچی بولے دے رب دے گھر تے بیٹھے تے کدی سنیا تے مولویاں دے منہ ادھر لے انہاں مومنا ایک پاسے ایمان ایک پاسے جان. جدو مقابلہ ہوئے ایمان کا کافر تے ظالم بادشاہ کہتا ہے اپنے علاقے دے اندر اپنے ملک دے اندر اعلان کرتا ہے کہ جو میں آکھاں سیاہی کراں سفیدی کراں تساں میری مننی ہی مننی. صدقے جاواں وہ عیسیٰ علیہ السلام نے منن والے تو وہ نبی دے غلاماں تو انہاں فرمایا یہ گل ساڈے کاغذاں چ نہیں کہ ساریاں تیریاں منیے. پیدا کرنے والا سانو اللہ ہے. نبی عطا کرنے والے عیسیٰ علیہ السلام نے رب العالمین نے سانو عطا فرمائے نے. اساں اللہ دی مننی ہے تے رسول پیچھے چل رہے تیرے پیچھے نہ تیری مننی ہے نہ تیرے پیچھے چل رہے. ہاں تو سانو جائز حکم کر تے اسی تیری مناں گے ناجائز کرے تے یہ گل ساڈے کاغذاں وچ ہی نہیں. میرا سوال صرف ایک ہے وہ عیسیٰ علیہ السلام دے منن والے ہون اصحاب کہف قرآن اللہ ذکر خیر کی بیان فرماوے قیامت تک جیڑا مسلمان تلاوت کرے گا انہاں فقیراں دا ذکر خیر ہوئے گا. بولتے صحیح ہے یار. گل سمجھ وہ عیسیٰ علیہ السلام دے منن والے صحیح رہے سی. ساڈے علماء ساڈے مشائخ ساڈے پیر صحیح رہے سی. یہ واقعہ بیان کر کے تے لوکاں نوں دس دے او لوکو وہ عیسیٰ علیہ السلام دے منن والے ہون تے ایمان بچاؤ. جان نہیں گھر نہیں مال نہیں ماں باپ نہیں خاندان قبیلہ تے برادری نہیں اپنا ایمان بچاؤ تے گھر منہ کر لے. وہ تو محمدی ہے وہ ظالم بادشاہ دی ایک نہیں میں من دے تو سارے گنجیاں بندیاں شیطاناں نال کٹھے تے قدم بڑھاؤ کہ ہم تمہارے ساتھ ہیں. تینوں شرم نہیں آؤگی. بولتے صحیح ہے. ہر قتل ہر ظالم ہر بے ایمان کے ساتھ عاشق دے کہ اصحاب کہف کا ذکر خیر کرے کہ اصحاب کہف میں کتے دیا گلاں کرے. قسم خدا دی یہ مومن کی شان نہیں ہے. اور عیسیٰ علیہ السلام کے منن والے اللہ ایک کردار ہوئے اس محمد غلام کا ایڈا مست کردار ہوئے کہ ہر ظالم جہاں پر کتے دے نال کھلوتا ہے کہ تو ملا آکھے کہ ولیاں نہ لگنا بخشا جاتا ہے. اس شکل نو آکھ وہ ولیاں نہ لگنا بخشیدہ ضرور ہے پر ولیاں دے بوے جو گئی ہوئے پھر کسی باطل دے بوے تے نہ جاوے. ساریاں گلاں ہوندیاں نے مردے زندہ کرنا نہیں تے دلیرا بندے واسطے جنہاں کول دل ہے تے جڑے مدنی دے دین تو مرنا چاہندے نے. بولتے صحیح. جڑے ساڈی گل سن کے تے پریشان ہو جان انہاں واسطے ساڈا کلام نہیں ہوندا کیونکہ محمد دے دین نو مستقل نہیں مرد چاہیے. بولتے صحیح نہیں. اصحاب کہف دے کتے وچ
ولی نکلے کتا بھی پیچھے ہو گیا پوچھا گیا بھائی یار یہ سب تنگ کرے گا بیٹے چھٹے مارے انہاں کہ یار فقیروں کیوں مارتے جی جس رب کو تسی منتے جی میں تھوڑے تو پہلو اسے رب کو منن والا ہاں گھر چھٹے نے کادی خاطر بولتے صحیح نا او دین دی خاطر بے شک ظالم بادشاہ دا ساتھ نہیں دیتا کار ملی کھاندے پیندے گھراں دے ماں باپ جینا مرنا انہاں دا اوتھے ہی ہویا ہے ایویں او دوستو میں پوچھنا جیڑی قوم سونے نبی دے دین تو چہرہ نہ مارے میں پچھلے جمعے بیان کیتا میں کہ حضور دی تعظیم سیرت ایک ہے یہودوں سارا دی تعظیم کیسا ہوتی ہے جیڑا حضور کی تعظیم نو تے پسند کرے تے یہودوں سارا دی تعظیم کو اپنے کان مارتے سجاوے تے امید بھی رکھے کہ نبی میری شفاعت فرمان گے ہاں شفاعت ضرور کرواؤ گے لیکن سٹیج سیکٹری ملا تے 2 نمبر نعت خان 2 نمبر پیر 2 نمبر مولوی تے جے میاں شیرن بانی ورگا تو پوچھے تے داڑھی منڈا ویکھ کے تے آپ کھچ کے منہ تے چپیٹ کر مارتے سن فرمایا حضور دا غلام نے دسیا کہ میں غلام رسول ہوں آپ نے کھچ کے منہ تے چپیٹ ماری فرمایا دیکھا تے نبی دا غلام ہے بیٹھا جی بولتے صحیح ہے ابراہیم جی کاملا کول جاوے گا تو انہاں تے تینوں شریعت ہی سکھانی ہے سونے دا دین ہی دسنا ہے بولتے صحیح تے جے ساڈے ورگے ٹکریل ملہ کول جائے گا تو تے اپنا سارے عاشق بخشے سود کھا نظرانہ سالوں دے کوئی گل نہیں خیر اللہ رحمت اللہ غفور رحیم نبی رحمت اللہ العالمین شراب دی کمائی دھی بہن دی کمائی بے حیائی دی کمائی گانے دی کمائی اسٹوڈیو دی کمائی جویں بھی مرضی ہوے کوئی مرے نہ مرے ساڈے پاس کھڑے تو مرے نہ مرے جنت جاوے نہ جاوے میری جیب تے گرم کر ایسے مولوی بھی تانوں اچھے لگ رہے ایسے پیر بھی تانوں اچھے لگ رہے تے بھراوا کروڑ واری لگن تے کروڑ واری اسی تانوں پیڑے لگی ہے سیدھی گل ہے ساتھوں دشمنی نہیں ہوندی سکھی ہے نہیں ساڈا تے عقیدہ ہے آ جڑے پیڑے بھی چک لو توجہ نہیں فرمائی نہیں اللہ دے فضل نال انیاں تاریخاں ہوندیاں نے انہاں کو بیانات ہوندے اے دنیا مردار مرشد کریم دی نگاہ نال اللہ جاندا ہے ساڈے دل دے اندر اس امت دا پیار ہوندا ہے امت دا درد ہوندا ہے پیسے دا پیار اس دل تے بڑے دیندے ہی نہیں انشاءاللہ العظیم توجہ نہیں فرمائی ساڈا پیر باو بولے جے تہاڈا ذوق ہوے ساڈا سیدہ سلطان فرماوندا ہے جب دا مرشدی او سانو کا ساتھ دے او جد دا مرشدی اے سانو کا ساتھ دے پرواہی ہو کی ہویا دے یا راتی جاگے او مرشد جاگنا لائی نعرہ رسالت
انسانوں کے لیے یا گڈ مسلم کے لیے نہیں، انسانوں کے لیے۔ سنو دوست، میرے ہاتھ کے اندر قرآن مجید 79 پارہ سورۃ النمل شریف، اس کے اندر ایک جانور ہے جنہوں کہتے ہیں بت بولو ذرا ذوق نال تیرے سامنے قرآن دے وچ اون دے ذکر خیر سامنے اس بت دا ذکر اللہ نے قرآن وچ کیوں نازل فرمایا ہے؟ ادھر ویکھ، میں نہ داڑھی والے کچا مار رب قدر نہیں پاوندا تے جانور چنگی گل کردا رب قرآن بنا چھڑدا۔ بول تے صحیح معلوم ہویا اوے اللہ دی بات ہے شکلاں صورتاں تے بکا داڑیاں نہیں، اللہ دی بات ہے چنگے کلام چل رہے ہوندے نے، اچھیاں نیتاں چل رہی ہوندیاں نے۔ بول تے صحیح گل سمجھی۔ بہت پرندہ سیدنا سلیمان کی کچہری دے وچ دیر نال آیا، سیدنا سلیمان فرماتے ہیں کی گل ہے؟ بہت سانو نظر نہیں آتا آیا کہ یا تے دلیل دے گا اپنے دیر نال آون دی کہ کیوں مینوں دیر ہوئی، اگر یہ نہ کر سکیا تو فرمایا ساڈے کول بڑی سخت مار کھائے گا۔ ادھروں سیدنا عیسیٰ سلیمان علیہ السلام نے گل فرمائی، بہت آیا قرآن نے میں مفہوم قرآن کا جناب نے بار بار پیش کرنا پیا۔ بہت آیا فرمایا خیر سی دیر نہ حضور میں آج ایک ایسا شہر دیکھ آیا، ایسا شہر دیکھ آیا جس شہر کے پردہ اتنے ایک رن بادشاہی بھی کر دی تو میرے کو اچھا نہیں لگا۔ بول تو صحیح نہیں یار، پردہ اتنے رن بادشاہی بھی کر دی تو میرے کو چنگا کون کہتا؟ بول تو صحیح اج فقریاں دے یار میں بھی رن مرید ہوں۔ بول تو صحیح ہے، بڑے بڑے مچھاں والے تے بڑے بڑے پٹھاں والے قسم خدا دی کر کے نہ بڑی دبکا چلاوے تے ترو نکل جاندا ہوندا تے ماں ورگے قبلے رنگا دی خاطر، باپ ورگے قبلے رنگا دی خاطر گھروں گڈی بیٹھا ہوندا ہے۔ توجہ نہیں فرمائیے، بھڑا چونکنے نہیں چھڑ دیا اس رنگ دی زبان دی وجہ نال یہ جیلی پیسہ جو لیا ان دی دلیل دے قسم خدا دی کر کے آنا یہ ہوئی لگتا جی سید اکبر الہ آبادی فرمایا کہ ایسا ویکھنی پیا یہ جڑی قوم دبلے میں چبلے میں کرنا دے چکرا سے جمدیاں دے سکولاں دی داخلے لین نہیں ہے جمدے آگی پیٹا میں چلے تے پیو دا پہلی نظریہ ہوتا ہے جے پتر ہویا تو ڈی ایس پی بن کے پیا ہے۔ بولتے صحیح تو بھی یہ جدوں پڑھنی ہے تے سید فرماندے نے سنا دے تو ذوق ہو علی میرا موضوع شروع نہیں ہویا اگر میں بیان کرا تو 3 گھنٹے تھوڑا صرف بتا سکنا۔ بولو ذرا ذوق ہے تمیزی گلاں نے علی جیندیاں کو بولو سبحان اللہ۔ آپ فرماندے سید بادشاہ اینو کہندے ہیں سید جی بارش آن والا وقت کشف کر کے ویکھ کے تے جا کے دس دے اینو سید کہندے ہیں۔ بول تے صحیح آپ فرماندے نے کیا بتاؤں کیا بنے گی علم پڑھ کر بیویاں، او کیا بتاؤں کیا بنے گی علم پڑھ کر بیویاں، بیویاں شوہر بنے گی شوہر بنے گی بیویاں۔ واہ دودھ تیری غیرت تو صدقے جائیے، واہ دودھ تیری مردانگی تو صدقے جائیے۔ وہ مٹھ پر پرندہ ایڈا مٹھ چاؤن والا پرندہ غیرت پہ رکھدا ہے۔ حضور میں دیکھ آیا کہ ملک سبا تو جو ہے 3 بندیاں سے رنگ بادشاہی بھی کرتی ہے تو میری غیرت گوارا نے کیتا کہ مردہ تے رنگ بادشاہی کرے۔ ان پتہ نہیں سی پاکستان میں وزیر اعظم تے وزیر اعلیٰ تے بڑیاں جی پوسٹاں تے رنا ہوڑیاں نے تے گھراں وچ چلانا رنا ہوڑیاں نے۔ بولتے صحیح قسم خدا دی کر کے آنا مردہ باہر رشتے کر آونے بیٹھے باہر رشتے کر آونے بڈھی نوں پتہ ہی نہیں سی ہوندا کہ دھی نوں کتھے کرتے آیا تے پتر نوں کتھے پاسے کرنا آیا۔ بولتے صحیح اج حالات ہے میری دسن دی لوڑ نہیں، ہر بندہ جاندا ذرا دیندیاں کو بول سبحان اللہ۔ یہ معاشرہ کلی کتاب ہے اور سچی بول یہ غیرت بھریا کلام ہد کرے اللہ قرآن چا بنائے۔ بولتے صحیح
بول نظر کر کے دل میں. اور اس کے اندر اور بے شمار واقعات ہیں جن دے قابل ذکر ہیں اور میں بیان کرا تو وقت درکار ہے. ان تو چھوٹی جی گل حضرت یافور دی سناواں مدنی دے گدے پاک دی بولو تو صحیح. پھر اس قرآن کی آیت ترجمہ تبصرہ کراں گا تو اجازت ہوے گی. بولو ذرا داؤ. گدا شریف نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ جب پہنچیا مالک نعمت دے رہا. بولو ذرا. آدمی دے کان مبارک سے سرگوشی کردا آندا سنیا تواڈے تو پہلا میں یہودی دے گھر وچ ساں تے میری نسل وچ ایسے گدے ہوئے نے جنہاں دی کاندھ تے اللہ دے نبی سواریاں فرماندے نے. میں آخری بچے سونے مینوں پتہ سی میں تہاڈی بارگاہ چاونا ہے. میرا مالک سی یہودی. یا رسول اللہ اس یہودی نے جدو میری کانڈ پہ بیٹھ کی کوشش کرنی میں بدک جاندہ سا خود پہندہ سا اچھل پہندہ سا تھلے سٹ دیتا سا اپنی کانڈ پہ اس پلید کو بیٹھ دیتا. کیوں نہیں بیٹھ دیتا میں جاندہ سا سوڑیا میری کانڈ پہ دھوپ سواری فرماوے کہ اسی کانڈ پہ یہودی بوے گی کہ میری حیات غیرت دوارا کام کی. بولو ہے کون کہتا گدا حضرت یافور صدقے جامع حضرت کہنا پہنگی حضور نہ نسبت ہوگی تو گدے نو حضرت کہنا پہنگا. گستاخی کرے گا تو کافر ہو جائے گا. گدے بھی گستاخی کرے گا بے ایمان ہے. اب بول تو صحیح نہ معلوم ہویا چنگیاں دے لڑ لگ کے او میرے جھولی پھل پہ او مدیاں دے لڑ لگ کے ساڈے اگلے بھی ڈول گئے. چنگیا نال قسم خدا دی کانے مجھے بھی تلیج جاندے نے ایکو پہا. بول تو صحیح صحیح یار. ادھر ایسو سوڑیا اس گدے شریف عرض کی تھی یا رسول اللہ او توڑے تو پہلا میں یہودی دے گھر وچ رہنا سا. جدو میری کان تے بیٹھ لگدا سی سوڑیا میں بدک جانا میں اچھل پینا میں خود پینا میں اپنی کان تے سی یہودی کو بیٹھ دتا ہی نہیں. اللہ جلالا مہران نوا او کدا ہو کے اپنی کان تے یہودی کو بیٹھ نہیں دیتا کیونکہ اس گدے دی نسبت محمد اللہ دے پاک نال ہونی سی. او تو عاشق ہے او نبی دا غلام ہے. تیرے چہرے تے یہودی دی طریقہ نظر آوے. یہ پیالہ کا پیٹ بنانے کا پیالہ الو کا بنتا فرد بھی بنتی ایک کنجر نام مراد کتا سور قسم خدا دی اور کھوپیا نال پھیرا انسان اپنے چہرے تے یہودی پہ نمایاں کرتا ہے. یہ دے تن تے عیسائیاں دا لباس یہ دے چہرے تے یہودیاں دی تعظیم ساڈے گھراں دے اندر پلیتاں دی تعظیم بنیاداں دی حجاباں دی تعظیم ہے. او مینوں کہہ کے او ساڈے نالوں گدا چنگائی جڑا آکھدا سونیا میں پلید یہودی اپنی کان تے بیٹھ دتا ہی نہیں. میں جاندا سا میری کان تے تساں بیٹھنا ہے تشریف رکھ لیے. بولا جواب آج ہر بچہ نوجوان ہے چھت قسم خدا دی مولویاں دے بعد پینٹا شرٹا پا کے ٹائیاں پھائیاں لائی پھر دے لے او مولویاں پیغامیاں تھیاں آج دیکھے گا ٹائمز تے چین دے اندر لہنگے تے ساڑیاں دے اندر دے نظر آؤنگیاں تو چلے یہ عاشقاں دی نشانی نہیں. یہ نبی دے حب دارا دا کام نہیں. یہ دے گھر یہ دے تن یہ دے من وچ چوڑا ہوئے یہودی ہوئے نبی دے غلام دی شان نہیں. یہ تو ویکھیا جاوے رب یاد آ جاوے. اللہ دے بندے نوں ویکھیا جاوے رب یاد آ جاوے. محمد اللہ دی پاک دی تعلیم تعظیم تے قرآن دی رسول دی فاض یاد آ جاوے. اللہ دے پاک ایک قدم چھڑا دے جی اگر وہ اس قدر شریف دیا اور فصل کا سو مدنی سونے نے جدوں میں کسی یار بلاونا ہوتا سی اس قدر بھیجا فرمانا جاؤ سیدنا صدیق اکبر نو بلا لیا. جاؤ عمر پاک نو بلاؤ. جاؤ
عثمان غنی نو بلاؤ، جاؤ مولا علی مشکل کشا رضی اللہ تعالی عنہما اپنے یاراں چوں کسے نو بلاونا ہوندا سی، بدلی نے اس گدے نو بھیجنا، نہ گلی بھولنی نہ مکان بھولنا، جس یار نو بلاونا ہوندا سی جا سیدھا اودے مکان تے دروازہ ٹکر کڈ مارنی، کھڑے ہونا تو نہ باہر ہونا، سمجھ لینا محمد رضی اللہ پاک دا قاصد ہے تو مدنی پہ بلاؤ گے بولتے صحیح اس شکل کو بہت سے اس شکل کو جن کی داڑھی سجلے بن دیا کھڑے کے طریقے نہ بول جیڑا اندر نبیوں نے لے گئے بنے تے کوئی نہیں دیکھتے تے سجے دا پتہ نہیں کھبے دا پتہ نہیں کان وچ دا پتہ نہیں چگلا تو نبی پاک ہمارے بکواس کرنے اور رسول اللہ نے گھر دے کدے شریف نو اللہ یہ شعور کر دے جس یار کو بلاونا ہوتا سی نہ مکان بولتا سی نہ گلی نمبر بولتا سی جا سکتا اس کے ساتھ ابو کو چکر مارتے سی بولو تو صحیح ہے دوستو اور اپنے ایمان میں دس اس گدے دا کردار میں چون ٹنگا دے دا اس شہری گدے دا کردار میں دو ٹنگا دے دا بولتے صحیح پھر دل کرتا سوڑیا رہا کاش ایک کنجر دو ٹنگا نہ کھوتا نہ دو چو ٹنگا لگے گا تو سوال میں آ جائے گا دل حضور نے دادگی کوئی پہ کرتا ہے وہ تو صحیح صحیح ہے مدنی دا زہری مثال ہویا اس قدر نے کھانا پینا چھوڑ چھڑے بولو ہے کھانا پینا چھوڑ دیتا صدقے جاؤ اس قوم تو 3 سال تو نبی دا بوا بند بولنا اور بند کی نہ کروایا سبحان اللہ چورا دی نشانیاں نہیں دسا چور بزرگ بار کرنا نا پھر ہاں بالکل علماء یوت ہوندے رنگے مولوی اور جنہ فتوی دیتے سن حدیثاں پڑھ نکل جو نبی دا روزہ بند کر دے کیوں اگے کرونا پہ گئی یہ تساں نبی کو ٹر گئے تے تسی مر جانے خانہ کعبہ بھی بند کر دے تے پتہ اجے اصل خلاف کعبہ نو ہاتھ لا کے تسی کرونا میں مبتلا ہو جانا تسی مر جانے قرآن پاک مسئلہ وچوں چکے گئے بالخصوص مسجد حرام اور مسجد نبوی شریف وچوں توجہ ہے بابا فرید بند داتا نور بند خواجہ جمیری بند مولا علی کا دربار بند حسن حسین کا دربار بند غوث پاک میروں کا دربار بند نظریہ کی سونا آمین چکر چودری اپا بڑے بیٹھے ہیں تنگڑ کھان دے بات پتا ہے کمان دے پتا ہے مٹر دے پتا ہے کٹر دے پتا ہے دین مصطفیٰ کی خبر نہیں رہے گی قسم خدا دی سونا کس نظریہ کے ساتھ عالمی دارہ سیز محمد باری اور مسلمانوں جو بچنا چاہتے تھے اللہ تو دور ہو جو رسول تو دور ہو جو قرآن تو دور ہو جو بابے فرید تو دور ہو جو خواجہ جمیری تو دور ہو جو بچ جاؤ گے اگر نہیں کرو گے تو تسی مار جاؤ گے ہاں اسی والے دوست ایک حفاظتی تدابیر تو دیندے ہیں کیڑی پیپر لا لو گھومتے تسی محفوظ ہو جاؤ گے صاحب بندی ٹکی اور ہاتھ کو دے 20 سیکنڈ بعد 20 سیکنڈ تک تسی محفوظ تھے 6 فٹ تے کھلو جو تسی محفوظ تھے اللہ دے گھر وچ غیر محفوظ نبی دے بوے تے غیر محفوظ قرآن تو تسی غیر محفوظ رسول اللہ تو غیر محفوظ بابے فرید تو غیر محفوظ داتا حضور کو غیر محفوظ میاں صاحب کو غیر محفوظ قاضی اسماعیل شاہ بخاری کو غیر محفوظ رحمت علی خان والے کو غیر محفوظ تے محفوظ کتے نال اور بے ایمانوں میں صحیح ہوتے ہیں کی خیال ہے بندہ بے ایمان ہوتا سنگ نہیں نکلتے ڈیفینس سے دل بات لبڑ بول کر دعا سبحان اللہ یہودی پیچھے چلنے والی دنیا ٹرکا نہیں صاحب اللہ بجائے گی بول کے چل بولتے صحیح سے دعا اب کی کہو کرکٹ تو ویل ہوئے تے انہوں نے دین دی خبر ہوئے کیچ تو ویلا ہوئے تے دین دی خبر سانو ہوئے اس ڈیڈ نے سانو بے ایمان کا چھڈیا مولا بھی ایسے ڈیڈ وچ بے ایمان ہویا پیر بھی ایسے ڈیڈ وچ بے ایمان ہویا بول کر صحیح کیا لائی بیٹھے نے کیا پیر بیٹھا کیا بلا کے کاش کو 10 مرید ہم دعا کرو تو ہماری 2022 دی پوری نوی لے لیں
مرید کرو اس نیت میں چلے پیر صاحب کو دعا کرو گے یا پیر صاحب کا دعا کر کے بیٹھ گیا اس والی میری نکلے بولتے صحیح اب پیر کا مقصد ہی دنیا مرید کا مقصد تو سب کو سب لڑے تو کیسے کیوں پوچھے بولو تو صحیح ہے پیر صاحب میاں صاحب جڑے خود بھی دنیا کے تارک تے مرید بننے والے بھی ایسے پتر دنیا کا پیار بندے کو بے ایمان کر دے محمد کا پیار بندے کو جنت لے جاتا ہے بول تو صحیح ہے تھکی قوم ہے انگریزی نے ساڈی مت ماری یہودی دی بیالوجی کریالوجی فزکس کیمسٹری نے اس قوم کی مت ماری کدی قرآن دے درس اللہ اللہ او چچے دی بوٹی اور سس من وچ لائی ہو نفیس بات دا او یارا پانی ملیا ہر لگے ہر جائی ہو اندر بوٹی اور سب سے بچایا او جا بھلا دے آئی ہو چیرے سالا او میرا خواجہ باہو جیرے سالا اے سادا چشتی باہو او دے بھوٹی آئی حدیثاں سے پڑھے جان او کل دماغ بھی کھل جاندے نے مردہ دل بھی زندہ ہو جاندے نے تے جدوں درس پڑھے جان ایک راجا ایک سیناری راجا بیٹھا بین بجائے رانی بیٹھی گانا گائے توتا بیٹھا ہوا کھائے چون چون اے نا مراد بغیر کدے درس ساڈیاں رانیاں گانے نہیں سن گاؤندیاں او ساڈے راجے پیڑا نہیں سی بجاؤندے او ساڈے باپ اللہ دے قرآن کی اطلاف نہ کرنے سی او ساڈیاں ماما او اپنی گودی تے جھلی تے جھولے وچ بھی قرآن پڑھ پڑھ کے اولاداں سوکھیاں سی اے جڑیاں گانے گاؤن والیاں رہ گئیاں او گانے باتے بجاؤن والے رہ گئے اے یہودی دی تعلیم بدلی نہ بنے او جنہاں قرآن میں درس پڑھے ہو بولوے اونا بھی عورتاں گانے درس جب کا سارا دن سکولہ میں چھے لینا ہوتا ہے پھر اسی آکھیں کہ سازہ مردہ نکلے کہ بدھو داری غیرت رکھے بولوے میں ہد نال انسان کو لا بیٹھا آج ہد نال انسان کو لا بیٹھا اس گدے دا آج اس مہنگی کو لا بیٹھا تے جدوں لانے قسم خدا دی گدا مالی چپڑا نظر آوندا ہے یہ اشرف مالی ہارا نظر آوندا ہے ہد مالی چپڑا نظر آوندا ہے یہ 6 فٹ دا نوجوان مالی ہارا نظر آوندا ہے پھر بیٹھ دے اور اگر تین ایمان نفس کے تابع ہو جائے بندہ جانور کو بدتر بن جاتا ہے اگر سب سے تابع اللہ کے سپرد کر کے محمد کی شریعت میں جا جائے تو پھر جبرائیل ورگے پوچھ بلا لے میرے باپ اولاد کیسا انسان پیدا ہوتا ہے بولوے مدنی کا بھی سوال شریف ہوا ہے میں نے کھانا پینا چھوڑ دیتا اخیر کنویں کے اندر اس گدے نے چھال کر ماری جان دے چھٹی تے کہندا ہونے گدا جے پڑھ لو اچھیاں لمیاں او لال کھجوراں او اچھیاں لمیاں لال کھجوراں پتھر جنہاں دے سارے
جس دم دیے سانگے سانو او دبرا نظری آوے او گلیاں سس اجاڑ کسان اتے بھیڑا کھاوڑ آوے کی وسنا اوتھے یار فریدا او دتا یار نظری آوے یہودی دے پیچھے چل کے قسم خدا دی ایڈے ہولے ہو گئے ایڈے ہولے پہ گئے انسان ایڈا ہولا پہ گئے کہ ہن اپنے آپ کو انسان کہیں شرم ہوندی اب بولو تو صحیح ہو دوست قرآن سنا مت کل مقامہ پڑھ کے لڑکے نہ بول سبحان اللہ پڑھ قرآن جی ذوق نال بیٹھے جی سادے کو رسمی تقریر نہیں ہوتی وہ پہلے بڑی بڑی ادھکار بیٹھا شیر کرتے ہیں وہ دوست نہ آ جاتے ہیں سادے کو رسمی تقریر نہیں ہوتی سادے کو خوشامدی تقریر نہیں رواجی تقریر نہیں اصل سے دیکھنا ہوتا ہے اس پہاڑ شوگر والے کی دے رہے ہیپاٹائٹس والے کی دے رہے بول تو صحیح بخار والے کی دے رہے ڈاکٹر بھی یہی کرتے ہیں جو مرد بڑی ہوگی تو کینچی اس طرح بھی انہوں نے بول ہوتے ہیں کہ لاتی کٹنی پڑی ہے کہ جان بچاؤنی ہوئی بول تو صحیح یہ فطرت ہے ہر کسی کو ڈسٹین دینی یہ بھی سیانے کو نہیں ڈسٹین دینا مطلب سارے عاشق بول تو صحیح سونے جی میں مرضہ دی اتراؤ چڑھاؤ ہوتا ہے علاج بھی اس سے کرم دے دیتا ہے بہت تو صحیح اس سے کچھ مریض روحانی ہوتے ہیں کچھ مریض جسمانی ہوتے ہیں جو جسمانیاں کے لگتا کٹنیاں پیدا دی ہیں میری شوگر اتنا تک آ گیا کینسر بدرن کا خطرہ ہے یہ ٹھوٹو ہی کاٹ دے رہے ہیں بہت تو صحیح تھا یہ نہ بولتا کہ آج ہم اسلامہ کاروانا لکھا روپیے دے رہے ہیں ساڑھے کو دیر دا علاج کرا کے سانو تیوڑیاں بکھاؤ رہے ہیں تیرے بھی عشق تو صدقے جائیے دے دو صدقے جائیے بہت صحیح تھا ڈاکٹر لکھا دے رہے فیساں نہیں کہ لات کٹوا کے تیرے ساتھ پڑھا شکریہ لات مار دیتی ہے تیرا شکریہ اسی لتا باہم کٹ دے نہیں اسی دل محمد نال جوڑنے ہیں بہت صحیح سبحان اللہ قرآن پڑھا میرا رب العالمین جل شانہ فرماتا ہے لَتُنَمْلَةٌ يَا أَيُّهَا النَّاسُ ادْخُلُوا مَسَاكِنَكُمْ لَا يَحْطِمَنَّكُمْ سُلَيْمَانُ وَجُنُودُهُ وَهُمْ لَا يَشْعُرُونَ میرا رب العالمین فرماتا ہے جب سیدنا سلیمان دی فوج وہ اپنی بادشاہی میں نکلی ہے اپنی دربار میں نکلی ہے کنا دی فوج سیدنا سلیمان علیہ السلام دی فوج نال کون سن پرندے سن جن سن انسان سن یہ تین قسم کی مخلوق سیدنا سلیمان علیہ السلام ہمیشہ ہی رہتی سی جب نکلے کیڑی رستے دے اندر 3 میل دور تفسیرہ پڑھ کے وے قرآن عزیز فرقان حمیدیہ 3 میل دور کیڑی اپنی کیڑیاں نو کی کہندی ہے نی کیڑیو نی چیونٹیو اپنی کھٹا وچ لک جاؤ اپنے گھراں وچ چھپ جاؤ تاکہ سلیمان دا لشکر پیا ہونا جی او کدھر بے خبری دے اندر بے دھیانی دے اندر تو پہلا تھلے کتنا دے مسئلہ دے مانا دے لہذا کھٹا میں لک جاؤ وہ چلے آیا میں پوچھ رہا 3 میل دور کیڑی بے شعوری بے عقلی اور جن کی آنکھاں نظر نہیں آنیاں وہ بس آپ ہی ساری نظر آنی ہے ساری کٹے کٹے دنیا موٹیاں کھانے وہ ساسو کیڑی خود آپ مسا نظر آنی ہے قرآن فرماتا ہے 3 میل دور تو لشکر آیا اس میں ایک کیڑی آگ بھی ہے
اپنے اپنے کھوجا میں لوگ جو اپنے مسکنہ میں چلیاں جو اپنے کھنا میں چل جاؤ سلیمان کی فوج بھئی ہوگی کدھرے تو آنو بے خبری دے اندر لفظہ دے غور ہوئے جان مجھ کے نہیں کیونکہ نبی آنیا فوجہ مخلوق کے ظلم نہیں کر دیا مخلوق کے ظلم نبیان دے غلام تا کر کے اللہ سونے نے محمد پاک نو تلوار دیتی ہے بم نے ایٹم نے مسائل نے وہ چلے کیسا مشکل ہے ظلم کی چیزیں رکھ کے راضی پھرنا ہے بلے ترقی ہو گئی ایٹم آ گیا مسائل آ گئے جہاز بڑھ گئے بڑھ دیا گے ٹک دیا گے اور چلے آج کتے نیچری سکولی تلوار کو بھوک دے گئے اگر نبی پاک سرکار نے اسلام اخلاق نال پھیلایا تلوار نال نہیں او ظالما تو پاکرا کیوں بیٹھا ہے محمد کی تلوار پہ کتا چیزی پہ کرنا ہے اور ادھر بند کو تمیز نہیں مزائل کو تمیز نہیں ایٹم کو تمیز نہیں وہ سجن بھی مارتا ہے دشمن بھی مارتا ہے کڑے گنہگار نے انہوں بھی مارتا ہے بے گناہوں کو بھی مارتا ہے وہ چلے تلوار محمد لدے باولی ایک بابو جہاں بڑھ گئی ہے پیڑیاں بوٹیاں پڑ دی ہے سونے بلال ورگی سونی مسک ہو گئی ہے اور کتی قوم اس ظالم قوم اس پولی کتے کو صدقے جائیے اور ایسا تیاری ہے محمد کی تلوار پر گداری ہے اور ایسا بوٹا کی سمجھنا ہے محمد کی تلوار کو ظلم سمجھنا ہے تیرے تو بڑا سور کون ہوئے گا صدقے جائیے میری آقا نعمتہ کی تلوار کسے سے ظلم نہیں کرتی ادھر جب محمد علی آئے فوج بھیج گئی سی کافرہ ڈالنے کے واسطے میرے آقا نامدار فرماؤں سر اے میری جاؤ کافرہ دے دواروں نہیں مارنا کافرہ دی عورتوں نہیں مارنا کافرہ دے بڑھیاں نہیں مارنا جب تک تھوڑے سامنے آ کر کے نہ ہو جب سب ہنڈ کرنے سے بڑھنا پہنا ہے فتائلہ نہیں مارنا وہ چلیا چیڑی تلوار کافر دے بارہ دی تمیز کر دی کافر دی عورتوں دی تمیز کر دی کافر دے بڑھیاں دی تمیز کر دی اس تلوار نو پہلی آنکھ نہ لگنا ہے تے رب نو ترقی کہنا ہے تیرے ساتھ ورگا چکر کون ہوئے گا وہ جیڑا رب نہ بچہ چھتے نہ بڑھا چھتے نہ بیوی چھتے نہ جانور چھتے نہ کھوتے چھتے نہ کیڑیاں چھتے وہ جانور سارے ایک سرے جو اچھے سال دینا یہودی بھی تقریب ہے محمد سپاہی نعرہ تکبیر نعرہ رسالت تقریر میں مردہ سے جاتا ہے مردہ کہیں چھایا مارتے توجہ ہے اجڑی میں گلہ کیجیا یہ مردہ سے جاتا ہے بعد لاکھ بدے جاتے ہیں یا سورج کرتا ہے لاکھ بدے جاتا ہے بولتے صحیح یہ یہودی کے یار میں کہ محمد نے گردار ہے بولتے صحیح نبیان کی فوج کسے سے جان بوجھ کے ظلم کرتے ہیں یہ کون کہہ رہی ہے یہ چیوٹی کہہ رہی ہے بولتے صحیح نہیں یہ 10 گنا کیڑی بولے اللہ قرآن چاہتا ہے دفاع کی کہانی ہے نبیان کی فوج دا نبیان کے تابع دارہ دا آؤدے پہ میں تو ہم دس نہیں پہیا یہ کیڑی دا ناسی منکرہ کی بولو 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 اے جتے نام جو سنو پتری ہے نام کی سی منظرہ مزے دی گل لتو لنگڑی سی لتو لنگڑی سی کیوں اسلام کا تو گھٹ سید ٹمانا رانا راج گوگر نہیں بیدے اسلام کردار لینا اسلام کی ویدہ یہ تھے شکلہ صورتہ نہیں کھڑکے ترکنا بول نہ موڑ منایا بن دیئے نہ تمی چڑھایا بن دیئے نہ موڑ منایا نہ موڑ منایا بن دیئے نہ تمی چڑھایا بن دیئے نہ موڑ منایا بن دیئے نہ تمی چڑھایا
بن چلیا بن دی اللہ دے پیارے محبوبہ کل تیرے بنایا مزے کی گل سن کے اپنا عقیدہ سنا دیا جدو کیڑی نے گل کی ہوں جڑے آدھے نبیاں کچھ نظر نہیں ہوتا کچھ بھی دے ان کا ظالم یہ تو سلیمان علیہ السلام کے در کی خادمہ وہ کیڑی تیری دور تو دیکھ کے اپنی کیڑیاں کی راہ نہیں کرتی نبیوں کا کی حال ہے بولو ہے اچھا تو مدد کی گل سنا میں کٹوری بول دی نہ مدنی ہے کیا سمجھ نہیں کا فیصلہ بات میں رب دے گھر بیٹھا جھوٹ بولن والا بے ایمان میں دی تقریر اپنے کرنا نہ سنی ہے اجلی اگلی میں پڑھی اتنی کو پڑھدا ہے قال النملة يا أيها النمل ادخلوا مساكنكم لا يحطمنكم سليمان وجنوده وهم لا يشعرون کہنے لگا کیڑی کہتی او کیڑیو سلیمان نو یہ پتہ لگنا وہ دی فوج میں یہ پتہ لگنا انہوں نے علم نہیں دے میں کہیں آ گیا خدا کے لوگ انہوں نے علم نہیں دے میں آ گیا خدا کے لوگ کہنا مان سنیا کہ بولنے والا بے ایمان اور اپنے ایمان نہ دس ایڈا چل کہ کیڑی دا علم غیب ثابت کیا کر لے بول دے صحیح تے سبیاں دے علم غیب دی تکذیب کیا کر لے اور سیاڑیاں نے جو بول نبیوں دا آپ پھر بندے نے سچے ایمان دا بول دے صحیح تے کیڑی ترجمہ میں سنایا کیڑی یعنی وہ بھی خبری دے بے شک اب بول دے صحیح اور اگے آیت نہیں پڑھتا اگے قرآن دی آیت ٹوٹے کر کے تے پڑھنا یہ خائن بندے کا کام ہے یہودی سست بندے کا کام ہے یہ میں ساتھ بزرگاں دی گلاں کٹ وڈ کے نہ کو پچھو لو جی چشتی نے کہہ چھڈیا فلانی گل بول دے سبحان اللہ وہ ٹوٹے کر کے ابلیس دے بچے تے نٹ دے دینا تے پھر پھونکنا بول دے صحیح یہ یہودی سست بندے کا کام ہے پوری گل سنا دیو تے قسم خدا دی سیاڑا بندہ پوری گل تے پہنچ دے بول دے صحیح یہ میں لانتی انہاں دا کام یہی ہے ٹوٹا بیان کرنا ہن سن قرآن اگے پڑھ فتبسم ضاحكا من قولها سبحان اللہ کیڑی دے اس بولن تے حضرت سلیمان علیہ السلام 3 میل پیچھے ہنس پے فتبسم ضاحكا من قولها سیدنا سلیمان علیہ السلام او کیڑی کسے بولی سنیے بولتے صحیح سیدنا سلیمان علیہ السلام اپنے لشکر کو فرمانے گئے او بلیو او کیڑی آگ خود ہوئی کیڑی دے حاصل بڑھا ہے اور اپنے ایمان دس او سیدنا سلیمان علیہ السلام کیڑیاں بھی سن میں کہ سادہ نبی تے سلیمان دا بھی نبی کیوں نہ پھر اعلیٰ حضرت لکھے فریاد امتی جو کرے حال دار میں فریاد امتی جو کرے سلیمان علیہ السلام کا لشکر پہ آؤں گا جی کلے تو بے خبری دے اندر پیرا تھلے اب وہ سیدنا سلیمان سنے تھے مسکرا انہیں کافی سوال نہیں آیا تو بولو دا اگلی گل
کیڑی جڑی سی انہاں نام کی سی یاد کر لو منظرہ کی منظرہ منظرہ لتوں لگڑی بولو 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 لنگی اللہ تعالیٰ کی دیکھ رہے کردار دیکھ رہے قرآن بھی حدیث بھی اللہ تعالیٰ مال تعالیٰ شکلہ نہیں میں تعالیٰ دل میں بولو درازہ اندلس علاقہ اندلس جنہا ہونا سپین ہے بولو درازہ سبحان اللہ اس پورے علاقے نو فتح کرنا لے حضرت موسیٰ بن نصیر نے سبحان اللہ ایک مولوی پنجابی نے کہہ دیا اللہ کے نام دا موسیٰ بن نزیر کی بولو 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 موسیٰ بن نزیر ساتھ مل کے جٹ کے مولوی موسیٰ بن نصیر کہہ دیا جی دیا کہ بولو سبحان اللہ نا کی موسیٰ بن نزیر ایک ادھلا سزین کا علاقہ فتح کرنا لے لکو لنگڑے سے بولو یا سپاہ سلام سان سردار سان کے لکو لنگڑے جیڑے اپنے دل جانے میں بھرتی کرنے لگیا بولو اللہ جی سبحان اللہ کاتے انہیں فٹ ہو گئے شادی انہیں فٹ ہو گئے اکھاں نظر پوریاں ہوں لتاں پوریاں ہوں دوڑ کرا ہر پر سفرات روح کی آخری کرلا رہتا ہے نظر کوئی بندہ بے زمیرہ بھی نہ ہو اب زمیر آلا نہیں میڈیکل کرتے ہیں بولو دردوں اپنے سارے انتظامیہ بیٹھے بیٹھے جتنے بھی نا افسر سبحان اللہ سارے سرہ دے تاج بولو دل سے انہا سارے سترہ نہیں ہوتی ہیں اوگے ہو پچھو بینک بھی عمل ہو دے سب کچھ چیک کراؤ دے بولو دردوں اپنا ساڑھی انتظامیہ جو لگڑا نہیں لگ سکتا کھانا نہیں لگ سکتا کان کٹیا نہیں لگ سکتا پنگل کٹیا نہیں لگ سکتا شوگر والا نہیں لگ سکتا بولی کالا نہیں لگ سکتا چھوٹے قاتل نہیں لگ سکتا چھوٹی چاچی والا نہیں لگ سکتا ہاں بے زمینہ لگ سکتا بول سکتا کڑکے بول سکتا او میں دل میری گال دس دیا دیر سے رکھی چشتی کی گال میں پلے پڑ رہا ہے ادھر میں جڑا چند تنخواہ دی خاطر اپنی ڈھوئی وکھاوے اونوں چوکھا دینا تے پوری قوم دی نبیاں کر لگا دے گل اجر کیندی بیٹھے نے بہت صحیح کڑکے بول سبحان اللہ ایسے اوے اننے نوں شادی نہیں چاہیے کانے چاہیے لنگڑے چاہیے لولے چاہیے چھوٹے قاتل چاہیے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سبحان ایڈا قد شریف جب میں بیٹھا بیٹھے آپ کا قد مبارک سبحان اللہ سیدنا فاروق اعظم فرماتے سنے ساڈا علم دا چھوٹا بھانڈا ہے پیار نال فرماتے سن بول قد کیتا ہے سناواں میں دلیری دی گل کافرہ قرآن پڑھن دے پابندی لائی مکے شریف دے اندر آپ نے فرمایا میں پڑھ کے آواں صحابہ نے کیتی کہ یار تھوڑا قد بھی چھوٹا ہے تے ایتھے دے قریشیاں نوں ڈانگا پہ مار دے کنجر بول ذرا دو اپنا سرداراں تسی صاحب نے فرمایا میری جانیاں سبحان اللہ چڑھ گئے دیوار دے سونے رب دے قرآن دے ہو کے بلند فرمائے آپ کوٹو میں تو ماریا بار کے زخمی کا چھڑیا واپس ہے صحابہ فرماتے نے حال دے کے یاد تے واقعہ نہیں سی آپ نے فرمایا کی سمجھے میں ڈر گیا ہوں آپ کو پھر جاؤں بولتے صحیح سے یا اللہ ایک مرد دے قدہ کوٹھا نال اے کاٹھا نال رنگ روغنا نال شادیاں گڈا نال جناب جی آپ نے ظلم نال بندے ڈھیر کر دے اینو مردان کے نہیں آندے محمد دے دین تے کھلو جانا توجہ نہیں فرمائی آپ نے تن من تے محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین کو نافذ کرنا ہے بابے یہ کاندا ساکھ کے فرد پہ جاتا ہے بول تو صحیح سنو چار مشکل مسافر میں تو مرد رسالت نہیں دے کے سبحان اللہ علی دا بیان سننا چاہتے ہو سبحان اللہ حضور ضرور آپ کا فرمان مرد ہوئے گا جن دی عورت پردے وچ ہوگی سبحان اللہ اکے بیٹھے جے کہ جا مرد فرمایا ہو جن دی عورت پردے وچ ہوگی سبحان اللہ جڑی آپ چوکے لاؤندی پھرے دفتراں تے چھکے تے کرکٹاں تے الیکشناں وچ بول دے صحیح کسا بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں سبحان اللہ بندیاں نال پھردی نوں چھانے لا کے بول دے صحیح
ਹਾਕੀਆਂ ਦੇ ਕ੍ਰਿਕਟਾਂ ਦੇ ਛੱਕੇ ਦੇ ਕਾਲਜਾਂ ਯੂਨੀਵਰਸਿਟੀਆਂ मुंडे ना लता लता पा के बैठी हो तो क्यों ग्राउंड आवे तो आके डैडी सब को बॉयफ्रेंड के साथ बैठ के यार आप गाड़ी में जाए स्टार्ट करें बोल तो सही की लगा के मेरे बच्चे तक बोले भाई तड़के मैं सब ध्यान पे कर रहा हूं तुसी नहीं दे तड़के बोल सुभान अल्लाह ऐसे दलेर करना सब बोल तो सही तरह दो मर्द वो है जिसकी औरत अच्छा सच्ची बोल रहे हैं मैं दोस्ती दी गल्लां करनियां नहीं तुहाडा दुश्मनी दी शगल बंदा होवेगा जेड़ा आके गल्ला ये हुण गल्लां करन वालियां ने जालिमा ये होई ते करन वालियां ने तेरी साडी इज्जत पर्दे च आ जाए मोहम्मद राजपाल राजी हो जाए खतून जन्नत राजी हो जाए सानू हो चाहिदा की को जाती दुश्मनी थोड़ी है बट बनने दा तुहाडा रोला सच्ची बोलो इज्जत किसे दी होवे ते कोई बंदा आखे कि यार ये पर्दे च पा चलिया वो तेरा दुश्मन नहीं तेरा दोस्त है प्लास्टिक के गिलास दाता दूर कूलरा नाल बच्चे लड़ाउण बच्चे लड़ाउण चौका जा के देख प्लास्टिक दा 15 रुपए दा गिलास है 20 रुपए दा तो न संगली 50 रुपए दी बची क्यों चोरी ना हो जाए शुक्र मन में मात्रा की समझ लो मैं जब पानी पी गया तो मैं भरा गिलास चुटना ते चीचे ना खचीचे ना मैं ध्यान कीता मुझे समझाया मैं पूछा पा कह रहे आंदा भाईजान गिलास संगली नाल बचे ते संगली गिलास नाल बची बोलो तो सही मैं सिर फड़ के बैठ गया कि सोनिया रब्बा जिस दौर विच 20 रुपए दा गिलास संगली नाल ना बचा होवे कि ये आशिक कौम दाता तो भी टूटियां खोल के ले जाते हैं हां बिल्कुल धी वर्गी बेटी इज्जत है जिंदा बोल अर्श फर्श नहीं हो सकते बोल वो जेबो सिंगार करके लोहा तो आके फुल्ला आके फुल्ला वर्गी धीया रक्षे वाला सपाटी ये चौधरी साहब प्यार है या प्यार है ले जा बैग डाला आ गया अक्सर कॉलेज वाला आ गया अब जी पंजाब कॉलेज वाला आ गया अब जी को एजुकेशन वाला आ गया है छोड़ छोड़ के मौलवियां दियां पीरां दियां चौधरियां दियां गरीबां दियां अमीरां दियां सारियां भाइयां ते बघियाड़ां दे सपोर्ट बोल ते सही बकरियां घरों निकलियां ते बघियाड़ जोगी बोल ते सही चले आ ए इज्जत उधर ही बच लिया ने जो शाह भी मुश्किल मुसावर का गैर बना के अपनी आंख ले रहे बोल ते सही लाख मिलाद बनावे फिर मिलाद वाला भी लानत पाऊंगा रहमत नहीं फरमाऊंगा बोलते सही है असा को शरीयत लेके आया ये शरीयत में मेरी थी कपड़ा पुराना हो जाए तो उन्हें जला देवे ताकि मेरे फटे कपड़े से भी किसी की निगाह ना पड़ जावे बोलते सही खतूते जन्नत हो ते मनन वाली कपड़ा से कपड़ा आप ही बाहर है बोलते सही होता ये साडी गल्लां ने डंके दी जोड़ से करना पूरे पाकिस्तान ते दोस्ती करने इन्हां नूं दुश्मनी ते मामूल कर तेरी मर्जी इन्हां नूं दोस्ती समझ तुहाडी मर्जी साडे कोल ते ये कोई औका है इंशाअल्लाह ना खुशामद ना लालच ना खौफ बोलते से इको ही गल है एकदम सजण ओ साडा लाखी ओ एक दे बारे मरवे एक दे पीछे ऐसा जन्म है पाया बहु चोर बने घर घर दे सिरदे ओ थके कामल बाहू ओ जेड़े काल मुझसे करले ओ
وصال شریف وچ مدنی دا جدوں وصال مبارک قریب ہویا آپ دی زبان شریف چ اے لفظ ہوندے سن لعنت اللہ علی الیہود والنصارى اے بولو صحیح ہے سبحان اللہ مدنی یہودیاں تے لعنت کرتے گئے نے عیسائیاں تے لعنت کرتے گئے نے اے مودی یہودیاں دا اپنا راہ کرتے عاشق تے محبوب بناوندا پیا پتہ نہیں ہن کی مسئلہ مدنی دا راہ کوئی اس امت دا راہ کوئی مہربانی فرما مدنی دے پیچھے چلن دی ساری کامیابی سونے دا راہ چھڑ کے کوئی منزل کو سکدا